کراچی دے اندر طوفانی سمندر دی آمد سی تے بفر گیا سی سمندر۔ میرے بھائیو بے پر جوائے سمندر کراچی دے سیلاں تے بفر گیا نا تے بڑیاں پریشانیاں لگ گئیاں تے ہائی الرٹ جاری ہو گیا تے دفعے 44 دا نفاذ ہو گیا اندرون سندھ دے ساحل دے علاقہ دے اندر۔ لیکن اللہ دیاں کرنیاں ویکھو اس رب نے سمندر دے اندر تبدیلی پیدا فرما دیتی ہے۔ نقصان کو قوم بچ گئی ہے، کراچی بچ گیا ہے، لوگ بچ گئے ہیں۔ وہی سمندر جڑا انڈیا دے پنجاب دے نال جا کے ٹکریا ہے تے بڑا نقصان انہیں کر چھڑیا ہے۔ 2 دن پہلے دی گل ہے نا، میں خوش نہیں ہوندا نقصان کسے دا وی اللہ نہ کرے، میں خوش نہیں ہوندا وہ بھی تے انسان نے، میں خوش نہیں ہوندا وہ بھی تے جاندار نے، میں خوش نہیں ہوندا وہ بھی تے اللہ دی مخلوق ہے۔ نقصان انڈیا دا ہو گیا ہے، گجرات دا ہو گیا ہے، لیکن کراچی بچ گیا وے۔ تے کئی کراچی دے مسلمان کہن لگے جناب کراچی اندر اس طوفانی سمندر آ ہی نہیں سکتا، کیوں؟ آکھے تھے بابا عبداللہ شاہ غازی موجود ہے۔ اللہ میری توبہ، اوے بابا عبداللہ نہیں بچاندا، عرشاں والا اللہ بچاندا وے۔ اوے بابے نہیں ہو بچان دے، سمندرہ طوفانیاں دا رخ بابے نہیں ہو موڑ دے، میرا رب موڑیا کردہ ہے۔ تے جے اس طوفانی سمندر دا رخ بابے نے موڑ چھڑے تے میں نے دوسو 1960 پڑھے لکھے بندے تاریخ نال ٹچ رہن والے بندے میری گل نو سنن۔ 1960 والا اے جناب تانوں طغیانیاں یاد ہون گیاں، 1960 والا تانوں طوفانی سمندری سیلاب یاد ہوئے گا، کنیاں تباہیاں ہویاں سانا۔ او میرے بھائیو کوئی نہیں ہو بچان والا، یونس نبی نو کڈیا تے میرے رب نے کڈیا ہے۔ یونس نبی دی قوم نو اللہ نے عذاب کولو بچائے تے کتنا بچایا؟ جدو عذاب آ گیا، بدل آ گئے، سامنے عذاب نظر آن لگ پیا تے ساری قوم جمع کے رب دے سامنے سجدے پہ گئی ہے، استغفار شروع کر دیتا ہے، استغفر اللہ استغفر اللہ۔ اوے یونس کدھر گئے؟ لبو معافی منگو۔ اللہ فرماتے ہیں جدوں میرے عذاب آ جان تے میں کسی قوم کو ٹالیا نہیں کردا، صرف یونس نبی تو ٹال چھڈیا سی۔ اے رب نے کراچی والے ہو جے تواڈے تو ٹال چھڈے عذاب تے رب اے جڑے زلزلے آندے نے، جڑیاں بے موسمیاں بارشاں دیاں نے، جڑے سمندری طوفان آندے نے، اے رب تانوں جھنجھوڑنا چاہندے، رب تانوں عبرت وکھانا چاہندے، رب تانوں اے سمندری طوفان آ جان تے بندے پنڈ تے گھر چھڑ جاندے ہیں۔ اوے تو رب کولوں میں کیوں نہیں ڈردا؟ سمندری طوفاناں کولوں ڈر دے، رب کولوں کیوں نہیں ڈردا؟ زلزلیاں کولوں ڈر دے، رب کولوں کیوں نہیں ڈردا؟ موت کولوں ڈر دے، رب کولوں کیوں نہیں ڈردا؟ نقصان کولوں ڈر دے، رب کولوں کیوں نہیں ڈردا؟ اوے زلزلے تے سیلاب تے طوفان کیوں آندے نے؟ زنا عام ہو گیا ہے۔ اے گجرانوالہ دے اندر پچھلے دناں دے اندر ایک مردہ بچی نو قبر چو کڈ کے 5 بے ایماناں نے مردہ لڑکی نال زنا کیتا وے۔ اے گجرانوالے دے قریب قلعہ دیدار سنگھ دے علاقے دے اندر لدے دا پنڈ ہے نا میرے بھائیو، جدو زنا عام ہو جان پھر طوفانی سمندران دے طوفان ہی آیا کردے ہیں۔ جدو گانا بجانا عام ہو جائے پھر طوفانی سمندر آیا دے طوفان ہی آیا کردے ہیں۔ جدو ماپ تول اندر کمی ہو جائے پھر سمندری طوفان ہی آیا کردے ہیں۔ جدو والدین دی گستاخی عام ہو جائے پھر سمندری طوفان ہی آیا کردے ہیں۔ معافی منگو، رب کو ڈر جاؤ، قرآن پڑھیا کرو، نماز پڑھیا کرو، اللہ والا جاؤ، رجوع کر لو، توبہ استغفار کر لو۔ اے زلزلے بھی ٹل جان گے تے سیلاب بھی ٹل جان گے تے طوفان بھی ٹل جان گے، اللہ راضی ہو جائے گا، ایمان تازہ ہو جائے